العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ونضع الموازين القسط ليوم القيامة فلا تظلم نفس شيئا وإن كان مثقال حبة من خردل أتينا بها وكفى بنا حاسبين. ونضع الموازين القسط ليوم القیامت، اور قیامت والے دن ہم ایک ترازو لگائیں گے. فلا تظلم نفس شیئا، اور اس دن کسی بھی نفس کے ساتھ ظلم نہیں کیا جائے گا. وَإِن كَانَ مِنْ خَرْدَلٍ، فرمایا اس دن اگر کسی بھی انسان نے ذرہ برابر کوئی نیکی کی ہو. بسم اللہ الرحمن الرحیم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. ہم اس گناہ اور نیکی کو انسان کے سامنے لے آئیں گے. وَكَفَى بِنَا حَاسِبِينَ، اور ہم حساب لینے کے لیے کافی ہیں. ہر قسم کی حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، بادشاہی، تنہائی اللہ مالک اللہ ذوالجلال والاکرام کی مقدس مطہر اعلیٰ و بالا ذات واسطے خاص، جو اس پوری دنیا کائنات کا خالق، مالک، قابض، رازق، فعال لما یرید، اور ان اللہ علی کل شیء قدیر. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے خاص. رحمت اور بخشش دیاں دعاواں صحابہ کرام تے، تابعین تے، تبع تابعین تے، اولیاء کرام تے، اور علماء دین تے. گرامی قدر سامعین حضرات، اللہ تعالیٰ دی رحمت اور اس مالک دی توفیق دے نال اسی اول وقت جمعۃ المبارکہ دی ادائیگی واسطے مسجد کے اندر جمع. اللہ رب العالمین ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرمائے. شروع دے اندر دعا کرو اللہ رب العالمین دے کولوں. جمعے دی گھڑی ہے، جمعے دا وقت ہے. نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے کہ جمعے والے دن ایک ایسی گھڑی ہوندی ہے جڑا بندہ اس گھڑی دے اندر جیڑی بھی دعا اللہ پاک دے کولوں کردا، اللہ پاک اس دعا نو قبول و منظور فرما لیندا. جتنے بھی بیمار نے سب بیماروں کو اللہ پاک شفا کاملہ عاجلہ عطا فرما. ہسپتالاں دے اندر بیمار نے، گھراں دے اندر بیمار نے، کیڑا بندہ کیڑی بھی پریشانی بیماری دے اندر مبتلا وا، اللہ پاک سب نو اپنی رحمت دے نال شفا کاملہ عاجلہ عطا فرما. اج دے خطبہ جمعۃ المبارکہ دے اندر میں اللہ تعالیٰ دی رحمت اور اس مالک دی توفیق دے نال ایک زندگی دا اہم ترین سبق سنانا چاہ رہا ہوں. میں آغاز دے اندر یہ گل کر لگا، میری زندگی دے جنہیں بھی مینوں اللہ پاک نے توفیق دیتی ہے جمعے پڑھاؤن دی، اج دا جمعۃ المبارکہ الحمدللہ میرے زندگی پر دے ساریاں جمعہ دا اہم ترین خطبہ ہوئے گا. پتہ نہیں اللہ پاک نے زندگی بندے دی کنک رکھی ہے. بڑے بڑے پیارے فوت ہو گئے، بندے دا پتہ ہی نہیں لگتا. چند منٹ ہی لگتے ہیں، منٹ بھی دور دی گل سیکنڈ ہی لگتے ہیں، بندہ اس دنیا نو چھڑ کے چلا جاتا ہے. بڑے بڑے پیارے اچانک حادثات دا شکار ہو گئے. اس واسطے میں ضروری سمجھدا کہ میں خطبہ
لازمی طور پہ پڑھا دواں، یہ اپنا میں پیغام ہر بندے تک پہنچا دواں مرن تو پہلے تاکہ لوگ اپنی بھی اصلاح کر لیں۔ اگر کوئی ساڈے اندر کمی کوتاہی اسی بھی اندو کمی کوتاہی نو دور کر لیں۔ توجہ ذرا میری طرف رکھنی ہے، سونا نہیں، بالکل جستجو ہو کے بیٹھو خشوع خضوع دے نال۔ انشاءاللہ اج دے خطبے دے اندر بڑا اہم ترین پیغام میں لے کے آیا۔ سب تو پہلی چیز بھائی جان، بندہ روزمرہ زندگی دے اندر چاہتا ہے کہ اللہ پاک میرے گناہاں نو معاف فرما دے، اللہ رب العالمین منو جہنم دی اگ دے کولوں آزاد کر دے۔ بندے دی دل دی تمنا ہے کہ اللہ پاک میرے گناہاں نو معاف کر دے۔ اے ہر بندے دے دل دی تمنا ہونی بھی چاہیے۔ اسی نمازاں پڑھتے ہیں، اسی اول وقت جمعے پڑھتے ہیں، صدقہ خیرات کرتے ہیں، تہجد پڑھتے ہیں، قرآن مجید دی تلاوت کرتے ہیں۔ ساڈا مقصد ہے کہ اللہ پاک ساڈے گناہاں نو معاف فرما دے تے اللہ پاک سانو جہنم دی اگ دے کولوں آزاد کر دے تے اللہ پاک سانو اپنیاں جنتاں دا مہمان بنا دے۔ اس ساڈی سب تو وڈی دل دی تمنا ہے۔ لیکن یار چلدیاں پھردیاں زندگی دے وچ، خاندان دے وچ، محلے دے اندر، گھر دے اندر بندہ کتے نہ کتے بندے دا پیر اٹھ جاندا، بندے دے کولوں کوئی نہ کوئی گناہ دا کم ہو جاندا، بندہ کسے بندے تے ظلم بھی کر بیٹھدا، بندہ کسے دے نال زیادتی بھی کر لیندا، بندہ کسے دی غیبت بھی کر لیندا، بندہ کسے دے پیسے چوری بھی کر لیندا، بندہ کسے دے نال ہیرا پھیری بھی کر لیتا۔ اے بندیاں دی صفت تے اے بندیاں دے اوتے واجب قرار دیتا کہ ہر بندے نے غلطی کرنی ہے۔ کل بنی آدم خطاؤن، نبی علیہ السلام نے فرمایا حضرت آدم علیہ السلام دے جننے بھی بیٹے نے انہاں نے غلطی بھی کرنی ہے تے انہاں نو اللہ پاک نے معاف بھی کرنا ہے۔ جڑا بندہ غلطی کرن تو بعد فوراً اللہ پاک دے کولوں معافی مانگ لیندا، یہی اصل دے اندر بندہ کامیاب ہے۔ لیکن یار سب تو وڈی ناکامی پتہ کیڑی ہے؟ بندہ کسے دے نال ظلم کر کے مر جاوے، سمجھ لو بندے دی دنیا بھی برباد ہے تے بندے دی آخرت بھی برباد ہے۔ میں اج دا موضوع اس واسطے پڑھا رہا ہوں، واللہ بس لوگاں نو مرنا بھول گیا، دنیا تے آن دا مقصد بھول گیا، لوگ دنیا دیاں رنگینیاں دے اندر، دنیا دے معاملات دے اندر اس قدر مگن ہو گیا۔ اگر کوئی بندہ کسے تے ظلم کردا نا، ان دے دل وچ احساس بھی پیدا نہیں ہوتا یار میں کیڑا کام کردا پیا۔ بھائی جان اے احساس ہونا، شرمندگی ہونا کہ میں کو آج پٹھا کام ہو گیا، غلط کام ہو گیا، یہ بھی اللہ پاک دا سب تو بڑا احسان ہے۔ ورنہ بڑے بڑے لوگاں دیاں توہناں دے وچ سریا وا، پٹھے کام بھی کردے من دے بھی نہیں، اپنی ضد تے اڑے ہویا، سب تو بڑی بھائی سب تو بڑی بربادی ہے۔ ہن اسی چند ایک گلاں ابتدا دے اندر سن لو۔ اگر کوئی غلطی ہو گئی ہے یا تو اس بندے دے کولوں جا کے معافی مانگ لو، یا انہوں تسی معاف کر دیو، یا اپنا دل صاف کر لو۔ اگر تسی کسے دے پیسے چک لیا، کسے دے نال تسی ہیرا پھیری کر لیے، ان دے پیسے جا کے انہوں واپس کر دیو مرن تو پہلے۔ اگر کوئی بھی تسی چوری کیتی ہے، کسے بندے نال ہیرا پھیری کیتی ہے، تمہانوں پتا وا بھائی میں فلان بندے نال ظلم کر بیٹھا، زیادتی کر بیٹھا، اے میرے تے حق واجب ہو گیا، اگر میں اے حق ایتھے ادا نہ کیتا، اے بھار میں اپنے موڈیاں تے لے کے قیامت والے دن اللہ پاک کے سامنے پیش ہونا۔ بس آ چیز بندے نو سمجھ آ جانی چاہیے۔ بھائی جان لوگاں دیاں غیبتاں کر کے نہیں اسی مرنا، لوگاں دیاں چوریاں کر کے، لوگاں دا مال چوری کر کے، لوگاں نہ ہیرا پھیریاں کر کے، اپنے کاروبار نو حرام بنا کے بھائی صاحب اسی نہیں مرنا، ہے سب تو بڑی ضلالت ہے۔ کسے بندے دا حق مار کے مر جانا یہ بھی کوئی سیانت ہے بھائی جان۔ بندے سمجھ لیندے کہ سانو اللہ پاک نے معاف کر دینا ہے۔ میرا جملہ یاد کر لیا جی بھائی جان، میں کہنا اللہ رب العالمین بڑا غفور رحیم ہے، اللہ رب العالمین بندیاں دے گناہاں نو معاف کرنے والا ہے،
لیکن اس بدبخت واسطے دنیا بھی تنگ ہے، اللہ پاک دی آخرت بھی تنگ ہے۔ جڑا بندہ لوگاں دے حق ماردا ماردا مر گیا، جڑا بندہ لوگاں دے نال ظلم کردا کردا مر گیا، اپنی قبر دا اس بندے نے ستیا ناش کر لیا دنیا دی خاطر، چند ایک روپیاں دی خاطر، چند ایک عزت دی خاطر۔ ہن اسی سوچنا ہے اگر 1 روپیے دی بھی ہیرا پھیری کیتی نا، دنیا تے اوندا حساب برابر کر لا، واپس کر دے جندے پیسے چکے آ، جنہاں ہیرا پھیری کیتی ہے، ورنہ اے معاملہ آخرت والے دن واسطے چلا گیا نا، بڑا کام خراب ہو جانا ہے۔ میں کہنا بھائی صاحب 2 نفل نہیں 200 نفل پڑھ لا، پاویں 2 روزے نہیں 200 روزے رکھ لا، اتنی دیر تک کہ روزے نمازاں قبول نہیں جنی دیر تک تو کسی حقدار دا حق واپس نہیں کیتا۔ یہ لوگوں کو گلاں لگ دیاں نے سخت ترین کہ بھائی صاحب نمازاں بھی پڑھی جاؤ تے لوگاں تے ظلم زیادتی بھی کری جاؤ، زباناں دے نال ہاتھاں نال لوگاں کو تکلیفاں بھی پہنچاؤ، نمازاں بھی پڑھو، لوگاں نال سخت رویے بھی رکھو۔ اے بھائی صاحب دنیا کی سب تو بڑی بربادی ہے۔ میں اکثر کہنا نبی علیہ الصلوۃ والسلام کی تواڈے سامنے میں حدیث پڑھدا، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ قیامت والے دن اتنی دیر تک اللہ پاک نے ایک قدم بھی چکر نہیں دینا، اگر کسی بندے نے کسی بندے تے نجائز ایک تھپڑ بھی ماریا نا، ان دا تھپڑ دا بدلہ لے کے پھر اللہ پاک نے اگلا قدم چکر دینا ہے۔ بندے نے سمجھ لیا زیادتیاں کرو، ظلم کرو، جتنے دا لگتا ہے کسی نال ظلم زیادتی کرو، ذرہ بندہ نہیں سوچتا یار اگر میں کسی نال ہیرا پھیری کر لواں گا میریاں ساریاں نیکیاں برباد ہو جان گیاں، کسی دی چیز چوری کر لگیا، کسی نال ظلم کر لگیا، کسی نال ہیرا پھیری کر لگیا، بندہ ذرہ نہیں سوچتا اے تاں نیکیاں دی تباہی ہے، اے تاں نیکیاں دی بربادی ہے، یہ تو میری ساریاں نیکیاں دا ستیہ ناز ہو جائے گا اگر میں آج کسی بندے نال ظلم زیادتی کر لیے۔ اور ظالماں پیو دے نال لڑتا ہے، بھرا دے نال لڑتا ہے، کٹھ زمین دے بدلوں 1 روپیے دے بدلوں بھرا نوں دشمن بنا لیا ہے، تو کہدا انسان اگوں اللہ رب العالمین دا قرآن نہیں پڑھیا، سمجھ اللہ رب العالمین دا قرآن اللہ پاک نے قیامت والے دن تک نقشہ کھینچا ہے۔ سورۃ الانبیاء آیت نمبر 47 کرے جا کے قرآن کھول کے آیت کا ترجمہ بار بار پڑھیا جے، اللہ پاک نے کس طرح قیامت والے دن دیاں گلاں کیتیاں جے۔ بندہ کہندا بس اب دنیا ہی مگن ہو گیا، بس جیڑا کچھ ہوندا ہے ہڑپ کر لو، کسی نال ظلم ہوندا تے ظلم کر لو، زبان نہ کسی دی چغلی ہوندی ہے، غیبت ہوندی ہے، کر لو، دنیا بس ایک ہی معاملہ ختم ہو جانے ہیں۔ نہیں بھائی صاحب رب دا قرآن سچا ہے، نبی دا فرمان سچا ہے، اے اللہ رب العالمین نے ایک چیز لوگوں کو دس دیتی ہے۔ اگر کسی بندے نال ظلم کر کے مر گیا، کسی بندے دے پیسے لے کے مر گیا، کسی بندے دی چوری تو کر کے مر گیا نا، سمجھ لو تیری آخرت بھی برباد ہے، تیری دنیا بھی برباد ہے۔ سنو ذرا اللہ رب العالمین کا قرآن، اللہ پاک نے کی فرمایا ہے، الہ العالمین کا قرآن اعلان کرے فرمایا ہے میرے پیارے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ رب العالمین کا قرآن اعلان کرے فرمایا بسم اللہ الرحمن الرحیم، شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ قیامت والے دن فرمایا سی ہر بندے واسطے علیحدہ علیحدہ ایک ترازو لگا دواں گے، ہر بندے واسطے علیحدہ علیحدہ ایک ترازو لگیا ہوئے گا۔ بھائی صاحب آ ترازو اس بندے واسطے لگیا ہوا ہے، آ ترازو بھائی صاحب فلاں بن فلاں واسطے اللہ رب العالمین نے لگا دیتا ہے۔ پھر فرمایا اللہ رب العالمین دی بارگاہ دے وچ اتنی صفائی ہوئے گی، پہلی صف تو لے کے آخری صف تک ہر بندہ بازے ہر چیز دیکھ لے گا کہ ہن میرا حساب کتاب شروع ہون لگا ہے۔ اللہ رب العالمین دا قرآن کہہ رہا ہے جڑے اسی ترازو لگانے ہاں
انہاں ترازواں دے اندر فرمایا ذرہ برابر بھی ہیرا پھیری نہیں ہوئے گی۔ بندہ اگر سمجھدا نا بھائی صاحب اللہ پاک دے ترازو لگنے نے سخت ترین اللہ پاک نے نگرانی کرنی ہے، فرشتیاں دی بھائی صاحب سیکورٹی ہونی ہے، بندے دی 60 سال دی زندگی دا ذرہ ذرہ اس ترازو کے اندر چیک ہونا ہے، بندے دی 80 سال 50 سال زندگی دی ایک ایک نماز اللہ پاک نے چیک کرنی ہے، زندگی دا ایک ایک لمحہ اللہ پاک نے اس ترازو کے اندر چیک کرنا ہے۔ فرمایا وَنَضَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ يَوْمَ الْقِيَامَةِ بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ فرمایا قیامت والے دن کسے بھی نفس نے فرمایا ظلم نہیں کیتا جائے گا۔ اگر کسے بندے نے ذرہ برابر رات دیاں تنہائیاں دے اندر گناہ کیتا وہی بندے دیاں اکھاں دے سامنے آ جاوے گا۔ اگر کسے بندے نے ذرہ برابر نیکی کیتی ہے رات دیاں تنہائیاں وا اے نوجوان اٹھیا ہے کوئی دیکھن والا نہیں، اس بندے دی عمر دا 18 سال دا حصہ گزر چکیا ہے۔ ایک دن دل دے اندر خیال پیدا ہویا بڑے ظلم کر لیا، لوگوں دے نال بڑیاں زیادتیاں کر لیا ہے، سارا فرمایا دنیا سوتی پئی ہے۔ اے بندہ اٹھیا ہے تے اس بندے نے اٹھ کے وضو کیتا ہے، 2 رکعت نفل اس بندے نے پڑھ کے اللہ رب العالمین دے کولوں اپنے گناہاں دی توبہ کر لی ہے۔ فرمایا اے بھی اللہ رب العالمین دے رجسٹراں دے اندر درجے فلاں بن فلاں نے 1 ذرہ نیکی کیتی ہے تے اللہ پاک دے رجسٹراں دے اندر اے بھی ظلم لکھیا ہویا ہے کہ غریب سی گا یار اس بندے دے پیسے نپیا چوری کیتی ہے ڈکیتی کیتی ہے۔ فرمایا جڑا چوری کرن والا بندہ بھول گیا ہے، ظلم کرن والا بندہ بھول گیا ہے، جن دے ظلم ہویا ہے وہ بھی شاید بھول جاوے وقت دے نال، لیکن فرمایا ایک ایسی عدالت اللہ رب العالمین دی عدالت ہے کوئی چیز ہوتے پیسہ بندہ بھول نہیں سکتا۔ مت سمجھیا جے کہ اللہ رب العالمین اتنا رش ہونا ہے، بعض بندے پتہ کی کہندے ہیں اے اللہ پاک دی بارگاہ دے وچ اتنا رش لگنا ہے، پتہ نہیں اللہ پاک نو پتہ لگنا بھی ہے کہ نہیں لگنا۔ پیسہ بے سوچاں غلط کڈو، دنیا تے پیسہ وسی رش دے اندر لوگاں نال ظلم کر لینے ہاں، لوگاں نال زیادتی کر لینے ہاں، لیکن اللہ پاک دی عدالت دے وچ نا کسے بندے نال ظلم نہیں ہونا، ایک ایک بندے دا اللہ پاک نے علیحدہ حساب لینا ہے۔ تاں نبی پاک نے فرمایا جیڑا پہلا دن ہونا نا قیامت والا دن وہ 1 سال دا نہیں 2 سال دا نہیں 3 سال دا نہیں 50,000 سال دا فرمایا ایک دن ہونا ہے۔ 1000 سال بندے نو گزارنا مشکل ہوتا ہے، میں کہنا 1 سال بندے نو گزارنا مشکل ہو جاتا ہے، 50,000 سال دا فرمایا ایک دن ہونا ہے۔ مت سمجھیا جی اللہ پاک دی بارگاہ دے وچ کوئی بندہ چھٹ جائے گا، کوئی بندہ بھج جائے گا، نس جائے گا۔ فرمایا اللہ رب العالمین دی بارگاہ دے وچ اللہ رب العالمین نے فرمایا جڑا ترازو لگا دینا ہے، ترازو لگ جانا ہے، ہر بندہ اپنی اکھاں دے نال دیکھ لے گا میریاں ہن نیکیاں اللہ رب العالمین تول دے پیا، ہن میرا اللہ رب العالمین گناہ تول دے پیا۔ بندے دیاں اکھاں دے سامنے فرمایا اسی ہر ایک معاملہ کران گے، جڑے فرشتیاں دیاں فرمایا اسی ڈیوٹیاں لائیاں ہویا ہے۔ اے اللہ رب العالمین نے بھائی صاحب بندے فرشتیاں دیاں ڈیوٹیاں لا دتیاں ہیں، ہر بندے دے نال اللہ پاک نے 2 فرشتے رکھ دتے آ، بندہ اپنی زبان دے وچوں چنگا بول کڑدا فرشتے لکھ لیندے آ، بندہ اپنی زبان دے وچوں مندا بول کڑدا او بھی فرشتے لکھ لیندے آ، فرشتے لکھ لیندے بندہ رات دیاں تنہائیاں دے اندر کتھے کتھے جا کے بدماشیاں کردا رہیا ہے، فرشتے لکھ لیندے آ اے بندہ کیڑی کیڑی جگہ تے جا کے 2 نمبریاں کردا رہیا ہے، فرشتے نوٹ کردے پیا کیڑا بندہ رات دیاں تنہائیاں دے وچ لوگاں دے نال چوریاں تے ڈکیتیاں کردا رہیا ہے۔ فرمایا او بھی فرشتے او بھی رجسٹر سامنے بچھا دیں گے، لے پڑھ اپنے کالے کرتوت کیڑے کیڑے کم کر کے آیا ہے۔ پھر بندہ پڑھی جائے گا تے بندہ چک مارے گا، اس وقت اپنے ہتھاں نو پچھتائے گا کاش میں چوریاں نہ کردا، کاش میں ڈکیتیاں نہ کردا، کاش میں لوگاں دے نال ظلم نہ کردا۔ اللہ رب العالمین دا قرآن کہہ رہا ہے اے ظالم بندہ، اے زانی بندہ، اے چور بندہ، اے فراڈ بندہ کیا
والے دن اپنے ہاتھاں نوں چک مارے گا, روئے گا, کہے گا اے کی میں کر لیا ہے, دنیا دی زندگی تا میں برباد کر لیا. عیاشیاں دے اندر, بدماشیاں دے اندر, مجلساں دے اندر لوگاں دیاں غیبتاں کر کے, لوگاں دیاں چغلیاں کر کے میں اپنی فرمایا زندگی دا ایک حصہ برباد کر لیا. فرمایا پھر اس وقت کوئی بھی اس بندے دی چیخ سننے والا نہیں ہوئے گا. مت سمجھا کہ چیخا مارے گا, اپنے ہاتھاں نوں کٹے گا تے تیرا تینوں باپ بچا لے گا, تیری تینوں ماں بچا لے گی. اے دنیا دا ماحول ہی ہے. بچے نوں کوئی تکلیف پہنچدی نا تے باپ نوں فوراً احساس ہو جاندا میرا بچہ پریشان ہے. قیامت دا دن فرمایا ایسا ہونا ہے, بندہ چیخا مارے گا, کوکا مارے گا, بندہ روئے گا, پٹے گا. فرمایا کوئی چیخ سننے والا نہیں. سکا باپ ہے, سکی ماں ہے, سکے رشتے دار ہے. فرمایا اس دن اکھاں تو اوجھل ہو جان گے. حتیٰ کہ فرمایا اگر ایک نیکی بندے دے کولوں کٹ گئی نا, بندہ پورا میدان محشر کے اندر بھجے گا, نسے گا, اپنے باپ کو جائے گا, ماں کو جائے گا, ایک نیکی میری کٹ ہوگی, منو ایک نیکی دے دیو. فرمایا ایک نیکی بھی اللہ پاک دی بارگاہ دے وچ نہیں ملے گی. اس واسطے فرمایا وَنَضَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ, قیامت والے دن فرمایا جڑے اسی ترازو لگانے ہیں انہاں ترازواں دے اندر فرمایا کوئی ظلم نہیں کیتا جائے گا. مثقال ذرہ دن فرمایا اگر کسی بندے نے کوئی ذرہ برابر بھی نیکی کیتی اللہ رب العالمین دی بارگاہ دے وچ آ جائے گی. آن چند ایک حدیثاں دے جتے فرمایا ذرا غور کریا جے. سب تو پہلی حدیث نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ قیامت والے دن ایک ایسا بندہ اللہ رب العالمین دی بارگاہ دے وچ پیش کیتا جائے گا. او رات دیاں تنہائیاں دے اندر ڈکیتیاں کرن والے ہو, اوے رات دیاں تنہائیاں دے اندر چوریاں کرن والے ہو, اوے رات دیاں تنہائیاں دے وچ لوگاں دیاں عزتاں تے حملے کرن والے ہو. سنو نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث فرمایا ایک بندے کو اللہ پاک دی بارگاہ دے وچ پیش کیتا جائے گا. فرمایا اس بندے نے اپنے موڈیاں تے نا لوگاں دیاں چوری کیتیاں ہوئیاں چیزاں چکیاں ہون گیاں. لوگ دیکھن گے بھئی فلاں بن فلاں آ گیا ہے, یہ تا علاقے دا بڑا معزز بندہ سیگا, اس بندے دی تا پنڈ دے وچ بڑی ویلیو سی. اے اللہ پاک دی بارگاہ دے وچ آ رہا ہے. کسے بندے دے اس بندے نے پٹھے چکے ہوئے تے موڈیاں تے رکھے تے اللہ پاک دی بارگاہ دے وچ آ رہا ہے. کسے دے پیسے چکے آ پیسہ, کسے دا سونا چکیا. جیڑی چیز فرمایا چوری کیتی ہوئے گی نا اے اپنی موڈیاں تے لے کے تے اللہ پاک دی بارگاہ دے وچ آ جائے گا. ایتھے بس نہیں, اللہ رب العالمین دا قرآن کہہ رہا, میرے پیغمبر دی حدیث کہہ رہی ہے, اے چیزاں چیز کے کہن گیاں فلاں بن فلاں کتے چلا گیا ہے, آ تہاڈا چور لب گیا جے, آ جن نے تہاڈی چوری کیتی سی آ بندہ لب گیا. ہر چیز فرمایا بول بول کے آکھے گی آ تہاڈا چور, اس نو پکڑ لو. پھر فرمایا اس بندے دی جدوں یہ حالت ہو جائے گی نا, اگلے حدیث دے الفاظ نبی پاک نے فرمایا اس وقت اے نبی علیہ الصلوۃ والسلام نو پکارے گا میرے پیغمبر میری مدد کرو, میرے پیغمبر میری مدد کرو. چیخے گا بلند آواز نال, نبی پاک نو آواز مارے گا کہ میری مدد کرو. تے نبی پاک پتہ کیا کریں گے, اللہ والیا دنیا تے میں تینوں پیغام پہنچا دیتا سیگا, دنیا تے میں تینوں جنت تے جہنم دا رستہ دس دیتا سیگا. اج اللہ پاک دی بارگاہ دے وچ کوئی معافی نہیں ملنی. اج اللہ پاک دی بارگاہ دے وچ میں تیری سفارش نہیں کر سکتا. آپ بعض بندیاں نو غلط فہمیاں وا بھائی صاحب ساڈی فلاں بندے نے سفارش کر دینی تے ساڈا بچاؤ ہو جانا ہے. فرمایا اگر کسی بندے نے سفارش بھی کرنی نا وہ بھی اللہ پاک دی اجازت تو بغیر نہیں کر سکتا. حتیٰ کہ نبی علیہ الصلوۃ والسلام بھی اگر سفارش کرن گے تے اللہ پاک دے حکم دے نال کرن گے. مت کتے دل دے وچ خیال کریا جے سفارش ہو جائے گی. اے چور دا حال جڑا دنیا تے فراڈ کرتا رہا ہے, مت سمجھے جے پائیدہ نیکیاں دی بربادی ہے, نیکیاں دا ہے. اس دور کے اندر نا لوگ لوگاں تے ظلم کر دے, ایک منٹ نہیں سوچتے یار یہ تو نیکیاں دی بربادی ہے. اج میں کسی نال فراڈ کر رہا ہوں, میں پہلے ذکر کیتا ہے, جڑا دور جا رہا نا بلہ بگانے تے بگانے, بھرا بھرا دا دشمن
دشمن بن گیا ایک ایک روپیے تے، بھرا بھرا دا دشمن بن گیا کٹ زمین تے، پیسہ زمین بھی ایتھے آ، پیسہ بھی ایتھے آ، دیکھ جا کے قبراں دے اندر بڑے بڑے سیانے تے بڑے بڑے نواب لیٹے ہوئے آ، جڑے سمجھ دی کہ تیسی کہ ساڈے تو بغیر دنیا چلنی کوئی نہیں، اسی دنیا تے آ گئے ہیں بس لوگاں نال تکبر کرو، لوگاں نال غرور کرو، حسد کرو، جڑے مرضی کام کرو۔ اللہ رب العالمین دا قرآن پیارے فرمایا وَنَضَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ، فرمایا جڑے ترازو اسی قیامت والے دن بندے واسطے لگونے ہیں اور ترازو بڑی خطرناک ہون کے یاد رکھے آجے۔ آج دنیا دا مولا اللہ دی قسم ہے جب بندہ کوئی چیز تول کے دندا نا 2 نمبری نہ دندا ہے، دودھ دندا ہے تو دودھ وچ پانی پا کے دندا ہے۔ اے تو مسلمان ہے، تو ایماندار ہے، ایک ایک آنے پہ ایک ایک آنا کی میں کہنا ایک ایک روپیے بدلے اے مسلمان بکن والا ہے، جتھے اندہ دا لگتا ہے دا لاؤندا ہے۔ یاد رکھیے مرن تو پہلے پہلے تیرے موڈیاں تے پاروا، اگر تو کسے بندے کولو معافی نہ منگی یاد رکھیے دنیا دی زندگی 4 دن ختم ہو جانے ہیں۔ ہن ذہن وچ سوچ میں کیڑے کیڑے بندے نال فراڈ کیتا ہے، کیڑے کیڑے بندے نوں میں پیسے نپے آ، اون دے کولو جا کے معافی مانگ، اونوں اون دے پیسے واپس کر ورنہ قیامت والے دن اے جڑے پیسے چکے آ جڑیاں چیزاں چوری کیتیاں اللہ پاک دی بارگاہ دے وچ پیش ہو جانیاں، پھر بندہ چیخے گا چک مارے گا۔ اس وقت فرمایا بندے دی کوئی بھی چیخو پکار سننے والا نہیں ہوئے گا۔ مت سمجھا جی اج میں کسی بندے دے نال فراڈ کر کے پیراواں دے پیچھے لگ کے بیٹیاں دے پیچھے لگ کے لوگاں نوں 2 نمبریاں کردا ہے۔ اللہ دیا بندیا تیری اولاد نے ایتھے رہ جانا ہے، اے مال و زر نے ایتھے رہ جانا ہے۔ اور بھی سنو نبی علیہ السلام نے فرمایا قیامت والے دن اللہ رب العالمین فرما رہے ہیں، فرمایا نبی علیہ السلام نے فرمایا 3 بندیاں دا مقدمہ میں اللہ پاک دی بارگاہ دے وچ آپ لڑاں گا۔ 3 بندے فرمایا ایسے آ جنہ دا مقدمہ لگے گا تے میں نبی علیہ السلام خود انہاں دا مقدمہ لڑاں گا۔ انہاں دے وچوں پہلا بندہ فرمایا ایسا مزدور بندہ جن نے مزدوری کیتی ہے صبح تو لے کے شام تک، اس بندے نے مزدوری کیتی ہے، مہینہ پورا اس بندے نے مزدوری کیتی ہے، جس وقت مزدوری دین دا وقت آیا ہے اس بندے نے دی مزدوری نپ لیا، فرمایا اس مزدور دا مقدمہ میں قیامت والے دن لڑاں گا۔ ہن تسی اپنے ارد گرد غور کرو، کام پورا لے کے لوگاں دی مزدوریاں نپنا پیسہ لے تو ایمان نہیں، کام بھی پورا لیا ہے یار، انہیں دیہڑی کیتی ہے مزدوری کیتی ہے، تاں نبی پاک نے فرمایا ہے کہ مزدور دی مزدوری تسی پسینہ خشک ہون تو پہلے پہلے دے دیو تاکہ وہی بندہ جا کے اپنے بیوی بچوں کا پیٹ پال سکے۔ انہیں صبح تو لے کے شام تک مزدوری کیتی ہے، کی ہویا تو نواب دا پتر ہے، کی ہویا تینوں اللہ پاک نے دولت دیتی ہے، تکبر آ گیا ہے، غرور آ گیا ہے، تون دے وچ سریا آ گیا ہے، وہ کسے بندے نوں بندہ ہی نہیں سمجھدا۔ گل سن لو یاد رکھ لو یہ دنیا دا معاملہ ہے، بڑے بڑے سمجھدار لوگ اپنے تو تھلے بندے نوں بندہ ہی نہیں سمجھدے، یہ بھی کہ بندہ میرے گلے پیسہ میرے گلے گڈی ہے جائیداد ہے، اے تیرے گلے پیسہ گڈی ہے پیسہ بھی اللہ پاک دا دین ہے، اگر انہوں اللہ پاک نے غریب بنا دیتا نا ان دے وچ اوندا کوئی قصور نہیں، یہ بھی سارا اللہ رب العالمین دا ہی دیتا ہویا ہے۔ تینوں اللہ پاک نے اگر امیر بنا دیتا تے کی ہویا، انہوں اگر اللہ پاک نے غریب بنا دیتا تے کی ہویا۔ بس اج دے خطبے دا یہی پیغام ہے بھائیان، اگر زندگی دے اندر رہندیاں ہوندیاں کسے دی چوری کر لی ہے، کسے نال فراڈ کر لیا ہے، جا کے معافی مانگ لو، پیسے واپس کر دیو، ورنہ یاد رکھیا جے جننے مرضی نفل پڑھ لو، جنیاں مرضی نمازاں پڑھ لو، بے جا کے میریاں گلاں سخت لگ دیاں نے لوگاں نوں کہ مولوی صاحب نے ایک ہی گلاں شروع کر دتیاں پئیاں، ہر دوسرے بندے دا یہ مسئلہ ہے، ہر دوسرے گھر دا یہ مسئلہ ہے، یہ بندہ نمازی ہے تے نال بندہ چور بھی ہے، یہ اگر بندہ نمازی تے نال بندہ لوگاں نال فراڈ بھی کرتا ہے، لوگاں دے نال بندہ اس طرح دے فراڈ کرتا ہے، بندہ پتہ نہیں لگن دیتا پیسہ دے سارے معاملات دا اللہ پاک نوں پتہ ہے۔ منوں ایک بندہ ملیا کہندا قاری صاحب اسی فلاں تو نا دودھ لئیدا تے دودھ دے وچوں پانی اس قدر پوندے آ تے میں ایک دن اونوں کیا جا کے کیا یار تسی دودھ دے وچ پانی نہ پایا کرو، اے جی یہ دودھ ہوندا ہی اس طرح دا وا اج دے دور دے
تے تسی دکان تے کوئی چیز لین چلو الا ماشاءاللہ کوئی دکاندار دے دل وچ اللہ دا ڈر ہوے تانوں تول کے پورا دے پیسے پورے لینے تے چیز بھی پیسہ مکمل دیو نا چیز بھی خالص دیو اے بھی سب تو بڑا فراڈ ہے اے بھی سب تو بڑا دھوکا ہے مت سمجھا جے کہ لوگاں دے سامنے زیادتیاں کر کے لوگ کے زیادتیاں کر کے اسی بچ جاواں گے اور جنہاں نو قیامت والے دن دا ڈر سی جنہاں نو قیامت والے دن دا خوف سی کہ اسی مر جانا ہے دنیا چھڑ جانی ہے انہاں لوگاں نے دنیا تے لوگاں دے کولوں معافی مانگ لی ہے یار 2 دن دی شرمندگی ہوئے گی 2 دن دی صرف شرمندگی ہوئے گی جا کے تم دے پیسے واپس کر دے جن نہ فراڈ کیتا ہے جن دی چوری کیتی ہے محنت کر لا یار میں تیری فلاں جگہ تو چوری کر لی سی فلاں موقع تے میں تیرے نال اننے پیسے دا فراڈ کر لیا سی اب پیسے واپس لے لا تے منو اللہ پاک دی رضا واسطے معاف کر دے کچھ نہیں ہوندا بھائی صاحب دنیا تے شرمندگی اٹھا لو اے آخرت دی شرمندگی دے کولوں بچ جاؤ گے مت سمجھیا گیا اسی 8 عمرے کیتے 6 حج کیتے اسی بڑے حاجی نمازی ہاں حقدار دا حق واپس کرو پھر نماز پڑھو حقدار دا حق واپس کرو پھر بے شک عمرہ کرو پھر بے شک 2 نفل 200 نفل پڑھو سب تو پہلے چیز یہ ہے کہ اسی حقدار دا حق واپس کرنا ہے حتیٰ کہ نبی پاک نے فرمایا اللہ پاک دی بارگاہ دے وچ جڑے جانور نا انہاں دا حساب ہی اللہ پاک لین گے بے شک جانوراں واسطے جنت تے جہنم نہیں ہوئے گی لیکن قصاص نبی پاک نے فرمایا ایک بکری سنگھاں والی تے ایک بکری بغیر سنگھاں والی اگر سنگھاں والی بکری نے بغیر سنگھاں والی بکری نوں سنگ ماریا نا ان دا بھی حساب اللہ پاک دی بارگاہ وچ ہونا ہے او تا بکری یا جانور تے انسان تو جڑے ظلم کرنا باپ نال ماں نال بھرا نال ان دا حساب نہیں دینا اللہ پاک نوں ہون اسی اپنے اپنے گریبان میں چاہ کے دیکھنا ہے کیڑے کیڑے بندے نہ کتھے کتھے ظلم کیتا ہے مرن تو پہلے سارے معاملات کلیئر کر لو دنیا تے ورنہ آخرت دی شرمندگی سب تو بڑی شرمندگی ہے آخرت دا دن سب تو بڑا سخت دن ہے آج اگر تسی کسی دے سامنے شرمندہ ہو جاؤں گے نا ایک کوئی شرمندگی نہیں ایک کوئی شرمندگی نہیں اصل شرمندگی یہ ہے کہ قیامت والے دن تو نبی پاک دے سامنے شرمندہ ہو جاویں یار نبی پاک اٹھے اللہ پاک دی بارگاہ دے وچ ہون تے چور جن نے چوری کیتی ہے سارا سامان چک کے اللہ پاک دی بارگاہ دے وچ آوے اے سب تو بڑی شرمندگی نہیں لوگاں نے سمجھ لیا بس چوریاں کرو رات دیاں تنہائیاں دے وچ نہ باپ دیکھن والا نہ ماں دیکھن والی نہ کسے نوں پتہ لگدا ہے ساری معاملات تینوں پتہ ہے جنہ تیرے نال حساب کرنا ہے ایک ایک چیز پتہ ہے مت سمجھی اج میں لوگاں دے کولوں لوگ کے چھپ کے فراڈ کر لاں گا کوئی دیکھن والا نہیں کوئی پوچھن والا نہیں ایک پٹ زمین نپی ہے ان دا حساب دینا ہے ایک قاعدہ فراڈ کیتا ہے ان دا حساب دینا ہے نجائز کسی نوں تھپڑ ماریا ان دا حساب دینا ہے نجائز کسی دے نال گال کڈی ہے کسی دی غیبت کیتی ہے چغلی کیتی ہے ان دا بھی اللہ پاک نے تیرے کولوں حساب لینا ہے مت سمجھی میں بڑا نمازی ہاں میں بڑا تہجد گزار ہاں میں بڑی داڑھی رکھی ہے ہر کام ٹھیک ہے پیسہ داڑھی نبی پاک دی سنت ہے نماز پڑھنا فرض ہے یہ معاملات سارے بعد چوں پہلے حقدار دا حق ادا کرو آج ہی سوچو یار مرنا ہے قبر کے اندر جانا ہے حشر کے اندر پیش ہونا ہے کیڑے کیڑے بندے نہ میں زیادتیاں کر بیٹھا کیڑے کیڑے بندے نہ میں ظلم کر بیٹھا جا کے اندر کو معافی مانگ لو اے اللہ پاک نے سن موقع دیتا ہے بندے نو سارا کچھ یاد ہوندا اے نہیں کہ بندے نو بھول جاندا بندے نو پتہ ہوندا میں فلاں موقع تے فلاں بندے نال اننے پیسیاں دی دغا بازی کیتی سی فلاں بندے دے میں اننے پیسے چک لے سیگے فلاں بندے دی میں آ چوری کیتی سی ہر بندے نو پتہ ہوندا ہے بس ایسی معاملات کلیئر کر لو جا کے معافی مانگ لو اپنا دل صاف کر لو پھر تسی اللہ پاک کے سامنے معافی مانگو لوگ نا گناہ کر کے لوگاں نال زیادتی کر کے میرے خطبے دا آخری جملہ ذرا نوٹ کریا جے لوگاں نال زیادتیاں کر کے لوگاں دیاں چوریاں کر کے اے بندہ ان کے مسیتے رو رو کے اللہ پاک کے کولوں معافی مانگدا ہے بھائی صاحب اے معافی نہیں ملنی میں کوئی مثال دینا ایک بندے نے بھائی صاحب 3 حج کیتے تے اس بندے نے سگی بہن دا حق ماریا اس بندے نو معافی مل جائے گی
3 حج کیتے اس بندے نے سکی بہن دا حق مار کے بیٹھا ہے سکے بھرا دا حق مار کے بیٹھا ہے باپ دے نال ظلم کر کے بیٹھا ہے اس بندے نوں معافی مل جائے گی ہر نماز تینوں تیری نماز مبارک تینوں قرآن مبارک تینوں بھائی صاحب تیرا حج تے عمرہ مبارک یہ چیزاں ساریاں بات کیوں سب تو پہلی چیز ہے کہ اگر کسی بندے نال زیادتی کر لیے کسی دا حق دبا لیا ہے اچھے طریقے طرح انہوں دا حق واپس کر دیو اتنے اندر یہ صرف بہتری تے کامیابی ہے اللہ رب العالمین سانو مرن تو پہلے حق داراں دا حق ادا کرن دی توفیق عطا فرماوے اللہ پاک ساڈے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل کر دے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین